لا جانے کتے 17 رمضان موت دے دیویں تے تیرے اگے کڑیاں مشکلاں نے واہ قاری صاحب سانو نہیں سی پتا تسی ایڈے وڈے مستجاب دعوات سو تسی ایڈے اللہ دے پیارے سو اللہ نے حضرت قاری صاحب نو کائنات دے لوگوں ماں عائشہ دی عزت دے دفاع کرم دا انعام دیتا ہے ایک کل دی گل سناواں دھیان کرنا توجہ کرنا اے 2 دن پہلے فیصلہ باب دی شیخ کلونی دیاں گلیاں گوائیاں دیندیاں پیاں نے کل دیاں تیاریاں کیویں کریدیاں نے وکیل صحابہ خطیب ایشیا وجاہت ختم نبوت ماں عائشہ دے روحانی بیٹے حضرت قاری عبدالحفیظ فیصلہ بادی رحمت اللہ علیہ وجہ نام دا جنازہ اٹھیا ہے شیخ کلونی دیاں گلیاں گوائیاں دیندیاں نے اللہ اکبر اللہ تے فیصلہ باد دے بازار گوائیاں دیندے پہنے اج لگدا سی جویں پورا پاکستانی قاری صاحب دا جنازہ پڑھن واسطے آئے میں جمعہ پڑھا کے ٹے 3-4 ساتھی میرے کول آئے کہندے قاری صاحب سانو شیخ کلونی دا ایڈریس دیو اسی چشتیاں باول نگر تو حضرت قاری صاحب دا جنازہ پڑھن واسطے آئے ہاں اللہ کو اکبر اللہ کتنے چشتیاں تے کتنے فیصلہ باد آئے میں قربان جاواں دعا کرو اللہ قدرت قاری صاحب دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے اللہ فرمایا کر دے سن اوے میرے ویریو میں ساری زندگی ماں عائشہ دی عزت تے دوپٹے دا دفاع کیتا ہے تے مینوں یقین ہے جنیاں عزتاں ملیاں نے ماں عائشہ دے دفاع دی وجہ کر کے ملیاں نے اللہ دے اپنیاں تقریراں دے اندر بھی کیا کر دے سن تے انہاں دے بیٹے بیان کر دے نے وفات تو 3 دن پہلے کہن لگے اللہ دنیا تو تے چلا جانے کتے 17 رمضان موت دے دیویں تے تیرے اگے کڑیاں مشکلاں نے واہ قاری صاحب سانو نہیں سی پتا تسی ایڈے وڈے مستجاب دعوات سو تسی ایڈے اللہ دے پیارے سو اللہ نے حضرت قاری صاحب نو کائنات دے لوگوں ماں عائشہ دی عزت دے دفاع کرم دا انعام دیتا ہے 17 رمضان ماں عائشہ دی وفات ہے 17 رمضان حضرت قاری صاحب دی وفات ہے اللہ کو اکبر اللہ تے فرمان دے ہوندے سن میں اپنی پشت تے نبی پاک دی ختم نبوت دی خاطر کوڑے کھادے نے اللہ کو اکبر اللہ تے اللہ دی قسم یوٹیوب گواہے سیڈیاں گوانے تقریراں گوانے قاری صاحب نے توحید دا موضوع چھیڑیا تے رج کے قرآن پڑھے آئے قاری صاحب نے نبی پاک دی سیرت دا موضوع بیان کیتا ہے تے رج کے قرآن پڑھے آئے عظمت صحابہ بیان کیتی ہے تے رج کے قرآن پڑھے آئے تے جدوں ماں عائشہ دی عزت دی واری آئی ہے تے پھر تے کمال کر دیتا ہے قرآن پڑھنا تے چھڑیاں لگا دنیا ولولا اس میں تم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم انا للہ و انا الیہ اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے ماں عائشہ دا دفاع کرنا قرآن پڑھنا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات
صفات اولئک مبرؤون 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 اولئک مبرؤون مما یکون لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ اکبر اللہ وجب جمدرا کے معاشرت عزت کا دفاع کرنا تیری پاکیزگی پہ رب نت کے فطرت نے شہادت دی تیری پاک زندہ کاری تیرا نام رہے کاری تیرا نام رہے زندہ تیری پاکیزگی پہ رب نت کے فطرت نے شہادت دی عزت دی عظمت دی فضیلت بخشی خدائے لم یزل کا تجھ پہ بارہا سلام آیا خدائے لم یزل کا تجھ پہ بارہا سلام آیا مبارک گئے وہ لب مبارک گئے وہ لب جن لبوں پہ امی عائشہ تیرا نام آیا محبوب نے صدیقہ رکھا گئے لقب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا تیرے حجرے پاک میں رسول اللہ رگتے تھے اور رگتے گئے تیرے حجرے کو امی عائشہ جنت کا ٹکڑا کہتے گئے چند میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی سودی شاندار چند میرے اللہ دی قسمیں میرا اور کوئی مقصد نہیں پڑھندا بس کاری صاحب واسطے دعا کرنا چاہنا وا انہاں دے درجات دی بلندی چاہنا وا کاری صاحب نبی پاک دے بڑے وڈے ثنا خان سن بڑے وڈے مدح خان سن چند میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی دی شاندار چند میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی دی شاندار میری اکھیاں دا نور نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور نہیں کوئی دی شاندار چند میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی دی شاندار نعت نبی دی پڑھتا پڑھتا جے میں مر جاواں نعت نبی دی پڑھتا پڑھتا جے میں مر جاواں لکھ لکھ واری اللہ سونے دا میں شکر اداواں بڑے کاری دی گل ہووے رب دا فضل بڑے کاری دی گل ہووے رب دا فضل تساں کہنا ہووے رب دا فضل اللہ کاری صاحب دی قبر تے اپنا فضل فرمائے بڑے کاری دی گل ہووے بڑے کاری دی گل ہووے ساری زندگی سانو قرآن و سنت سنائے اتنا کچھ ساڈا حق بندا ہے بڑے کاری دی گل ہووے بڑے کاری دی گل ہووے رب دا فضل نہیں کوئی دی شاندار بڑے کاری دی گل ہووے رب دا فضل نہیں کوئی دی شاندار او دی جُتی تو پگ میں واراں پھر بھی نہ کے ادائی وہ دی جُتی تو پگ میں وارا پھر بھی نہ کے ادائی ساری جماعت قوم قبیلہ
سارے بھیڑا بائی اجن لتھا نی چاؤ میرے سونے بیرا اجن لتا نی چاؤ میرے سونے بیرا نہیں کوئی دی شان دا چن میرے حضور مننا پیگا ضرور نہیں کوئی دی شان اللہ تعالی حضرت قاری صاحب دے درجات بلند فرمائے انہاں دے تمام لواحقین اور پوری جماعت نو صبر جمیل عطا فرمائے